سیدنا حضرت یوسف علیہ السلام انہوں دی سیرت دیاں چند چلکیاں، کیونکہ سورت یوسف علیہ السلام دی سیرت اور قصہ سنن واسطے کم از کم 5 تو 6-7 گھنٹے کی ضرورت تھی، اور ایک خطبہ جمعہ اندر تے بس میں چند چلکیاں انشاءاللہ میں بیان کراں گا۔ دعا فرماؤ اللہ صحیح معنی چ مینوں بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ کریم سانو یوسف علیہ السلام دی سیرت تے انہاں دی سیرت اپنان دی بھی توفیق عطا فرمائے۔ یوسف علیہ السلام جڑے سن حضرت یعقوب پیغمبر دے بیٹے سن، اور جڑا ایک قصہ ہے نا یوسف علیہ السلام دا، ان دا جڑا شان نزول ہے نا او کچھ اے آ بھی یا تے یہودیاں نبی پاک کو سوال کیتا، کہن لگے سونے نبی جی سانو یوسف علیہ السلام دے 12 بھراواں دا قصہ سناؤ، تے یا پھر نبی پاک دے صحابہ نے سوال کیتا کہ سونے نبی جی کوئی سانو سونا جہا پیارا جا قصہ سناؤ۔ اس ٹائم اللہ نے آپ دے محبوب دے سورہ یوسف نازل فرما دیتی ہے۔ اور اگلی بات ہے ہم جنہی سورہ یوسف اے ہے بھی 12ویں سپارچ اور ہے بھی 12ویں سورت، اور ان دے رکوع بھی 12، سپارہ بھی 12، سورت بھی 12ویں، ان دے رکوع بھی 12۔ جڑا اے سورج جے اللہ نے قصہ بیان کیتا ہے وہ بھی 12 پراواں دا ہی ہے۔ قرآن دے زکال یوسف لے ابیہ یا ابدینی رائیت احد عشر کوکبا۔ جناب یوسف علیہ السلام جناب یعقوب پیغمبر دے 12ویں بیٹے سن، 12 بیٹے یعقوب علیہ السلام دے۔ جناب یعقوب پیغمبر نو اللہ پاک نے 12 بیٹیاں دی فوج دیتی سی نا، جنہاں وچوں ایک دا نام یوسف ہے، ایک دا نام بنیامین ہے۔ بعد لکھے آئے 2 ماواں چوں سن، بعد لکھیا 3 ماواں چوں 12 برا۔ اللہ پاک بہتر جاندا ہے نا۔ جناب یوسف علیہ السلام 2.25 سال دی عمر ہے، چھوٹا برا جن دا نام بنیامین ہے، ان دی عمر حال 7-8 دن دی عمر ہے۔ جناب یوسف علیہ السلام اپنی امی جان دی چھاتی تے بیٹھے سن، چھاتی تے لیٹے سن۔ حضرت یوسف علیہ السلام دی امی جان بیمار نے۔ جناب یعقوب پیغمبر سرانے کرسی ڈا کے بیٹھے سن، تے 7 دناں دا بنیامین ماں دے نال ہی لیٹے آئے نا۔ ملک الموت آ گیا، اللہ پاک دا پیغام لے کے آ گیا، کل نفس ذائقۃ الموت۔ اسرائیل اے نہیں ویکھیا اے نبی دی ماں ایک نبی دی بیوی ہے، او تے اللہ پاک دے وعدے پورے کیتی جاندا ہے نا۔ اوے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا، اوے موت نے شیراں تے بگہاڑاں نو ماریا۔ اوے تو بھی خیال کریم 200 پیاریاں کتے مارے نہ چاٹ تیرے تائیں۔ حضرت یوسف علیہ السلام یہ 2.25 سال دی عمر جے یتیم ہو گئے۔ جناب یوسف پیغمبر دی پرورش انہاں دی خالہ جی نے انہاں دی پرورش کی دینا۔ حضرت یوسف علیہ السلام دے نال باپ
نو پیار ہی بڑا ہے نا اوے باپ دا پیار اللہ نے انوکھا ہی بنا دیتا ہے نا اوے ماں باپ دی محبت اللہ نے عجیب ہی بنا دیتی ہے نا انہاں پراواں نے ویکھیا نا ہر ویلے ساڈا باپ اے یوسف یوسف ہی کردا رہندا ہے نا انہاں پراواں دے دلاں چ نا حسد دی اگ بھڑک پئی نا انہاں وڈے پرا دے کر بیٹھ کے صلاح کیتی نا انہاں مشورہ کیتا نا انہاں جو مشورہ کیتا ہے نا اللہ نے قرآن بنا کے اپنے پاک محمد دے سینے تے اتار دیتا ہے نا ایک کہن لگے اقتلوا یوسف او اترہو ارضا یخل لکم وجہ ابیکم یہ کہن لگے ساڈے باپ دا ہر ویلے تیان اے ساڈے بھرا یوسف لے آم ایویں کرو نا اینو مار چھڈو نا او اترہو ارضا یخل لکم یا کسے ڈونگے کھوج سٹ دیو نا اوتھے یوسف آپ ہی مر جائے گا نا اینا مشورہ کر کے نا کٹھے ہو کے حضرت یعقوب پیغمبر جناب یعقوب علیہ السلام دے کول آ گئے آکے کہن لگے ابا جان ارسلہ معنا ارسلہ معنا غداً یرتع ویلعب ابا جان اسی سیر تے چلے اسی اپنے برا یوسف نو بھی نال لے کے جانا چاہنے ہیں جناب حضرت یعقوب پیغمبر کہن لگے آندنے پترو میں یوسف نو نہ ویکھاں تے مینوں سکون نہیں آندا انی لا یحزن اے قرآن جے قرآن انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب اے پترو مینوں ڈر ہے نا کہ میرے یوسف نو بگیاڑی نہ کھا جائے نا یہ کہن لگے ابا جان ساڈے والے ویکھنا اسی کنے جواناں تے ساڈے ہوندیاں ساڈے پرانوں کیویں بگیاڑ کھا سکدا ہے نا جناب یعقوب علیہ السلام نے روٹی بنی نا کہن لگے پترو اے روٹی بھی نال لے جاؤ جتھے میرا یوسف کھانا منگے اینوں اوتھے کھانا کھلا دینا اے پانی بھی نال لئی جاؤ نا اے معصوم بچہ جتھے پانی منگے اوتھے پانی پلا دینا اے برا ابو دے سامنے نا ایک برا جناب یوسف علیہ السلام نو موڈیاں تے بٹھا لیندا تھوڑی دیر تو بعد دوسرا برا موڈیاں تے بٹھا لیندا تھوڑی دیر تو بعد تیسرا برا یہ موڈیاں تے بٹھا لیندا ابا جی دے سامنے یہ موڈیاں تو لین نہیں پہ دیندے ایک چوکدا تے دوسرا پکڑ لیندا او تاردا تے تیسرا پھل لیندا اینا ویکھیا نا ہن ابا جی ساڈے تو دور ہو گئے نے ابا جی نوں اسی نظر نہیں پیان دے حضرت صاحب اوے ہستے والے تے رہن والے اردا گرد آن والے ایتھے نقطہ بھی پلے بن کے لے جان حضرت صاحب ہر بندہ موڈیاں تے چکن والا ہر بندہ وانج وان پان والا اے سجن نہیں ہوندا ہر بندہ نعرے مارن والا اے سجن نہیں ہوندا ہر بندہ منہ تے آ کے تعریفاں کرن والا اے سجن نہیں ہوندا انہاں بھراواں دی تے انہاں وی تاں موڈیاں تے چک کے لے آندا ہے انہاں بھراواں وی تے موڈیاں تے بٹھا کے لے آندا ہے ہر بندہ موڈیاں تے چکن والا اندروں مخلص نہیں ہوندا انہاں بھراواں نے نا تفسیر روح المانی چ لکھی ہے ان کر کے ایک بھرا نے جن نے موڈیاں تے چکیا سی نا ادھر میرے والے ویکھنا اے سر تے الٹوں دی لے آ کے زمین تے جناب یوسف علیہ السلام نو ان کر کے زمین تے سٹ دے بڑے زور دے نال ہائے اللہ اج تیرا آسمان
ایمان ہی کیوں نہ پھٹ گیا اج تیرے نبی تے ایڈا پیا ظلم ہوندا ہے نا جناب یوسف علیہ السلام دوڑ کے دوسرے بھرا والے گئے نا ہو سکتا ہے میرا بھرا یہی مینوں سینے لا لے پر یوسف نبی نو کوئی پتہ نہیں نا انہاں اندر تے حسد دی اگ پئی پھڑکدی ہے نا جے دوسرے والے گئے نا اونے منہ تے ٹھڈا ماریا جناب یوسف علیہ السلام منہ پر نے ڈگ پینا تے دوڑ کے تیسرے بھرا والے گئے نا اونے جاٹا ماریاں جے چوتھے والے گئے تے اونے بھی منہ تے تماچے مارے حضرت یوسف علیہ السلام دیاں اکھاں چترے پترے پانسو آندے پینے اج بابا کول نہیں نا جڑا بابا چھڑا لے اے بھرا تے سارے ہی دشمن بنے کھڑے نے ایک بھرا نے پتھر پھڑیا نا ان کر کے پتھر چوکے آندا پیچھے ہٹ جاؤں پھر نہ کہنا مینوں پتھر مار کے ایتھے مار دینا وڈا بھرا یہودا ہے نا ایندا نا یہودا انہیں چھتی نال یوسف علیہ السلام دے متھے اگے اپنا بازو کر دیتا نا آندا پتھر نہ ماری اس بچے نو پتھر نہ ماری یوسف نو پتھر نہ ماری نہ جانے پتھر وج جائے نا کہ اللہ سانو زمین تے نظر کر دینا آخر نبی دا پتر اوے نبی دے پتر تے پتھر اٹھانا اے کوئی معمولی تے گل نہیں اے جناب یوسف علیہ السلام دا وڈا بھرا کہن لگا جو مشورہ کر کے آئے ہو نا جو صلاح کر کے آئے ہو نا اوویں کرو او پھر کیویں کریے ابھی طرح ہو ارزائیں اخلولا کم اینو کسے ڈونگے کھوچے سوٹ دیو نا آپ ساپ ٹھواں لڑے گا آپ ہی مر جائے گا تے ساڈے تے قتل تے نہ پائے گا آپ ساپ ڈنگ مارے گا تے مر جائے گا نا اینا پرانے نا حضرت یوسف علیہ السلام دے اے گل جو کرتا اتار لیا نا ہائے اللہ اے جج تیرے نبی دے کرتے اتارے جا رہے اوے ہستے والے دے رہن والے اللہ پاک دی زمین تے نا دو نبی اللہ دے ایسے آئے جنہاں دے زمین تے کرتے اتارے گئے نے ایک حضرت ابراہیم علیہ السلام دا کرتا اینا اگ چے تکا دین لگیاں اتاریا سی ایک حضرت یوسف علیہ السلام دا کرتا اینا پرام کھوچے سوٹن لگیاں اتار لئے حضرت یوسف علیہ السلام دے پرام اے لگ چے رسا پا لیا نا رسا کمر چے پا کے ان کر کے پرانے چوکیا جوانگی پیا بخان دے آج مردانگی پیا بخان دے این پرانوں چوک کے نا حضرت یوسف علیہ السلام نے ان کر کے کھوج لمکان لگے نا اوے بندہ ہاتھ پیر تے مار دائیں نا حضرت یوسف علیہ السلام نے اپنے معصوم جے ہاتھ ان کر کے کنویں دے کنارے نو پا لے ان کر کے معصوم انگلاں اپنی کنویں دے کنارے نو پا لیاں حضرت یوسف علیہ السلام دے پراواں دے دل اندر حسدیاں نی اگ پھڑک دی پئی ایک بھرا دے کول سوٹی ہے نا ادھر ویکھنا ائی سوٹیاں ہاتھاں تے مارن لگ پیا نا حضرت یوسف علیہ السلام دیاں ائی انگلاں تے چھڑیاں پیا مار دے ہائے اللہ اج تیرا آسمان کیوں نہ پھٹ گیا اج تیرے نبی معصوم دے ان ظلم دے پہاڑ توڑ دے پے حضرت یوسف علیہ السلام ہچکی پر کے کہہ لگے نا اوے میرے پرام کیوں مینوں کھوچے سوٹ کے جا رہے ہو آج میرے ہاتھاں تے کیوں پہ سوٹیاں مار دیو تسی چلے جاؤ نا میں تواڈے نال نہیں واپس جاندا پر مینوں مارو تے نہ میرا گناہ کی اے بھراؤ تو ہس کے آندا ہے نا آندا یوسف اج بلا یاراں ستارے او چاند تے سورج آن مینوں خواب بڑے آندے نے اج بلا کے تینوں بچا لین
اینا پر ہمارا سا پچھوں کٹ دیتا نا حضرت یوسف علیہ السلام جیسا ٹائم اس کھوج ڈگن لگے نا اللہ پاک آسمان تو جبریل نو کہن لگے اللہ پاک فرماندے نے جبریل آج دوڑا لا دے اللہ سونے کدھر دوڑا لا اللہ پاک فرماندے نے اوے میرے جبریل اس کھوے جنا بڑے پتھر بڑے بڑے نوکدار پتھر پہنے نہ جانے کتے یوسف ڈگے تے زخمی نہ آ جان اوے جبریل میرے یوسف دے ڈگن تو پہلا جناب یوسف علیہ السلام نو دے پراں تے بٹھا کے بڑے آرام دے نال جا کے کنویں تے بٹھا دے حضرت جبریل آمین کہن لگے اس ٹائم میں ستویں آسمان تے سان جس ٹائم پر ہمارا سا کٹیا سی نا اللہ کیا جبریل اج دوڑا لا دے کھوے چ میرے یوسف دے ڈگن تو پہلا پر تے بٹھا لیں اس ٹائم میں پر دا جھٹکا دے کے نا ان کر کے میں کنان دے کنویں چ پہنچیا آکھیا سونیا ایک دن جبریل آمین میرے نبی نو کہن لگے آندے نے سونیا میں 3 بار زمین تے بڑی تیز اتریا میں 3-4 مرتبہ زمین تے بڑی چھیتی اتریا آ فرمان لگے جبریل کدوں اترے ہیں بڑی جلدیاں دے وچ آندا سونیا پہلی مرتبہ ابراہیم علیہ السلام دا انہاں نمرودیاں کرتا اتار لیا تے سامنے اگ دیاں لائٹاں تپشاں پیاں ماردیاں سی نا انہاں کرتا اتاریا اللہ کیا جبریل رب مینوں بھی کنے آکھنا جے میں آپ دے یار دے اگ جے جان تو پہلا جنت دا لباس نہ پہناواں تے اگ جے جان تو پہلا جنت دا ریشمی کرتا پہنا دے سونیا دوسری مرتبہ ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل دی گردن تے چھری چلان لگے اللہ کیا جبریل دوڑ لا دینا ابراہیم علیہ السلام نے چھری رکھ دیتی ہے پتر دی گردن تے چھری اگاں جان تو پہلوں تھلوں اسماعیل نکال لیں سونیا تیسری مرتبہ یوسف علیہ السلام دے برام رسا کٹیا کھوجے سٹن واسطے اس ٹائم ہی میں 7ویں آسمان دے سن اللہ کیا جبریل دوڑ لا دینا یوسف نبی دے کھوجے ڈگن تو پہلا تے پر تے بٹھا لیں تے چوتھی مرتبہ دے میدان دے اندر اے تواڈے سونے بلاں چوں ان کر کے خون دا قطرہ نکلیا اللہ پاک فرمان لگے جبریل اج وی دوڑا لا دے میرے یار دے خون دا قطرہ زمین تے نہ ڈگن دے اس ٹائم ہی میں 7ویں آسمان تے سن جناب یوسف علیہ السلام جس ٹائم کنان دے کھون جے گئے نا اوے ہستے والے دے رہن والے ایک کنان دا کھوئے نا جندہ پانی بڑا کھورا سی جندہ پانی بڑا کوڑا ہے جندہ پانی کدی کسی نے پیتا نہیں نا یہ ٹائم دا پانی کھا رہے ہیں واہ نبی اللہ دی شان دے کیا کہنے جو حضرت یوسف علیہ السلام دے انگر کے پیر لگے نا اس پانی چے جو پیر لگے نا اللہ سونے نے کوڑے کھونوں مٹھیاں فرما دیتا ہے سبحان اللہ دی آواز آ جائیں اللہ سونے نے نا اس کوڑے کھونوں مٹھیاں فرما دیتے ہیں تے اس کھوچ نا سراخ بڑے سن ہر پاسے چاچ پھرے سراخ مورے اینا بلنا سراخاں تے سپ سن او سپ بار جباں کڈن تے بار انج کر کے منہ کڈ کے نا اکھاں کڈن جباں کڈن بار اللہ آسمان تو ٹیلی فون کھڑکا دیتا اینا سپاں نو اللہ پاک فرماندے نے اوے سپو اللہ دا ٹیلی فون اللہ دی ساری مخلوق اسے ٹائم سندی بھی ہے تے مندی بھی ہے یہ اللہ سبحانہ ہو دی شان ہے اللہ جان اللہ آگنوں ٹیلی فون کر دین اگے نمرودیاں نے زور لا لیا تینوں بالن لگیاں تیرا رب کہہ رہی ہیں یا نارو کونی بردام میرا یار تیرے کو آ رہے ہیں
میرا نبی تیرے تے آ رہے ہے، اگ بن کے میرے یار دے مکھڑے تے نہ وجی، اللہ کیویں وجا؟ آکھیا اگے میرے یار دے منہ تے گلاب دیاں پتیاں بن بن کے وجی، اگ نے سونے اللہ دا ٹیلی فون سنیا نہیں، اسی ٹائم منیا نہیں، میرا سونا اللہ چاہے تے سمندر اندر اللہ مچھلی نو آکھیں اوے مچھلیے چھتی اتاں آ جا، پانی دے اوپر آ جا، اللہ جی خیر دی ہے، اللہ کیا میرا نبی آن لگ گئی، آپ دا مہمان بنا لیں، اے مچھلی تھلو ڈبکی لا کے اسے ٹائم باہر آئی، اللہ دا ٹیلی فون اللہ دی مخلوق سن دی بھی ہے من دی بھی ہے، سونے اللہ نے ٹیلی فون کیتا، چھریے نہ چلنی نہ چلنی، چھری اسماعیل علیہ السلام دی گردن تے ٹیلی فون آ گئی ہے، چھریے نہ چلیں، اللہ آج اتنی سختی کیوں کی تھی؟ اللہ فرمان لگے نہ چلیں، جڑا تیرا بابا جڑا ابراہیم علیہ السلام ایندا باپ جنوں ذبح کرن لگ گئے، اینوں تے ایندی گردن نہ کٹی، میں ایندی نسل وچوں دوواں جہاناں دا سردار لاڑا تے دولا آخری پیغمبر محمد مصطفیٰ پیدا فرمانے نے۔ اللہ دا ٹیلی فون ہر شے نے سنیا نہیں، اللہ دا ٹیلی فون ہر شے نے منیا نہیں، سونے اللہ نے ٹیلی فون جنگل دے شیر نو کیتا، اٹھ میرے یار دا گستاخ ستا پی ہے انہوں پاڑ دے، میرے سونے اللہ نے ٹیلی فون شہد دی مکھی نو کیتا، میرے سونے دے یار دا سر اینا ظالمہ قتل کر دیتا ہے، سر لا دیتا ہے، اے ظالم لاگے نہ آن دی شہد دی مکھی، اسے ٹائم اللہ دا ٹیلی فون سنیا نہیں ہے تے منیا نہیں ہے، سونے اللہ نے ٹیلی فون کر دیتا، اینا سپانو خبردار آپ دے سراخاں وچوں آپ دے موریاں آپ دے ویلاں وچوں اینا چوں باہر منہ کڈ کے جھاتی بھی نہیں مارنی، ڈنگ مارنا تے بڑی دور دی گل ہے، سوراخ چوں باہر آ کے ویکھنا بھی نام، سپو جلدی نالی پیچھے پیچھے ہٹ جاؤ، اللہ جی خیر دی ہے، فرمایا اس کھو اندر آج میرا نبی یوسف آ گئے ہیں، اللہ دا ٹیلی فون ہر شے نے سنیا بھی ہے منیا بھی ہے، اللہ دا ٹیلی فون حضرت صاحب اللہ پانی نو کہہ دن اوے پانیاں میرا نبی لنگن لگ گئے 12 راستے بنا دیں، اسے ٹائم دریا نے 12 راہ بنا دیتے، اللہ دا ٹیلی فون آیا، سپ آپ دے سراخاں چے وڑ گئے، یوسف علیہ السلام کلے تنہا اس کنان دے کمے چنگ، سبحان اللہ جدہ کوئی کسا عہدہ وڈا ہوندہ ہے اون دی اللہ دی طرف ہوندے تے آزمائش بھی وڈی ہوندی ہے، بچہ جی ہے کھوچ کلا تن تنہا، 3 دنوں تو بعد جبریل امین آئے، سلام عرض کی دادر السلام علیکم، سبحان اللہ، یوسف نبی تاں ویکھیا کہن لگے جبریل وعلیکم السلام، جناب جبریل کہن لگے یوسف نبی اللہ دیوں ایتھے رہنا جے کہ واپس باہر کڑ دیاں، نبیان دا توکل ویکھ سبحان اللہ دی آواز آئے، نبی دا توکل اللہ دی ذات دے سبحان اللہ، ادھر گیا جنہیں دے دادے والے جبریل انہیں کہا ابراہیم میں ویکھ کے ترس آ رہا ہے، تیرا ایتھے حمیتی ایک بھی نہیں، تیرا حمیتی ایک بھی، تیرا پیو تیرے مخالف بیٹھے، ایک باری اکھ نال اشارہ کر میں اگ اڑاواں، اکھ نال اشارہ کر میں اگ تھلوں پر پا کے چوک کے نمرود کر لے جان، جبریل پیچھے ہٹ جا، ابراہیم دے ایمان و زمارے آج اگ دیاں لیٹنچ اگ دی لیٹ چے اونی تپش نہیں جنہ دی ابراہیم دا ایمان پہ تپشا مارتا ہے، میں نو آزما رہے بھی میں بار بار کے اگ اڑاواں، پیچھے ہٹ جا، آج خلیل جانے یا اندہ رب جلیل جانے، میرے سامنے نہیں نہ میں نو اگ ویکھن دے، اگ ویکھ کے جان دے، آج خلیل دا ایمان پہ تپشا مار دے، ادھر کو دے وچ 8-7 سال دا بچہ ہے، نبی دا پتر ہے، نبی دا پتر ہے، حوصلہ کڈا وڈا ہے، اور چھوٹا جا بچہ ڈریا نہیں بلکہ ویکھ کے کہن لگے جبریل کیڑیاں گلاں کرنا ہے،
بار جان دیاں جے میرا سونا رب جے میرا رحمان تے رحیم تے کریم غوث اعظم جے مینوں یوسف نو اپنے بندے یوسف نو ایس کھوچ رکھ کے راضیے میں تنہا ایتھے رہ کے راضی ہاں تمہیں کیا کر جی میں میرا اللہ راضی ہے میں بھی راضی ہاں اے بڑی وڈی ہے بول جے بڑا وڈا جڈا مرضی صدمہ آوے اے بولنا جی او راضی ہے تے میں بھی راضی ہاں اے سبق یوسف علیہ السلام دی سیرت سنائے ہو اے سبق وچوں سکھ لو اے بولنا جے ساڈا اللہ ایویں راضی ہے تے میں بھی جناب یوسف علیہ السلام دے فرا پیشا مڑ پینے کنان والے جان لگیاں کرتا پھڑ کے لو لا لیا بکرا ذبح کر کے نو خون لا لیا واپس ٹر پینے کنان والے نا ادھر ابا جان بار بار چاتیاں مار کے ویندے پینے میرا دل دا جانی یوسف کیوں نہیں آ رہا بابا بار بار چاتیاں مارے آئے نام میرے دل دا جانی یوسف کیوں نہیں آ رہے اینا پراوانے سارے رام گلاں کیتیاں کوئی آندے یوسف نو چاٹا میں ماریاں نے کوئی آندے بہتے تکے میں مار داریاں کوئی آندے بہتے ٹھوٹے میں مار داریاں سارے رام ہاس دے کھیڑ دے گلاں کر دے گئے اینا ویکھیا وجاؤ اے قرآن چ لکھی ہے قرآن دے وجاؤ اباہم عشائی یبکون اینا ابا جی دے کول گئے عشائی یبکون ہنیرا چھاریا سینم یبکون سرت بارکھینا چیخاں مار دے روندے روندے ایک کنان دے اندر پہنچے نا جناب یعقوب علیہ السلام کہہ لگے نا پتروں خیر تے خیریں ابا جی خیری کی ہونی ساڑھے پرائیوں سبنوں بگیاڑ کھا گئے بابا جو ڈرتا پیاسی اینا ہوئی جا کے پیو دے کنی آوال پا دیتی نا جناب یعقوب پیغمبر دیاں اکھاں جترے پترے پاسوں آگنے اللہ دے نبی دیاں اکھاں ڈول پیاں کہن لگا وڈا پرائی ہوتا کہن لگا ابا جان اوہ تو سامنا دے کوئی نہیں اے کرتا ویکھلوں ساڑھے پرائی ہو سبدانا انہوں خون لگائے ابا جی اسی بگیاڑ کلوں بڑی مشکل دے نال جان لگیاں کرتا کھوئے نبی اللہ دے یعقوب پیغمبر انگل کے کرتا کھولیا نا کرتا کھول کے ویکھیا کرتا سارا صحیح سلامت نہ ٹک لگائے نہ کتوں کٹے جناب یعقوب پیغمبر ویکھے کہن لگے اوے پترو تسی کہو بگیاڑا نے کھالتا اوے پترو تسی کہو بگیاڑا نے کھالتا میرا یوسف بدر منیران اے کرتا کیویں سلامت رہیا اے پتروں اے کرتا کیویں سلامت رہیا اے کیوں نہ ہو گیا لیران او بگیاڑ تے ساڑھے نالوں اوے پتروں او بگیاڑ تے ساڑھے نالوں نکلے آیا جب نے آرا میرے اے کرتے دا بے ادب نہیں ہویا میرا یوسف کھا گیا سارا جناب یعقوب پیغمبر انگر کے کرتا کھولیا نا کرتا کھول دیا ادھر میرے والے ویکھنا تفسیراں چ لکھی ہے جناب یعقوب پیغمبر بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے جناب یوسف علیہ السلام دا کرتا آئی ہتھے پھڑے آئے نا تفسیر المانی جلی کی آئے نا کرتا ایتھے پھڑے آئے ویندیاں ہائے میرا یوسف ہائے میرے دل دا جانی یوسف دا کرتا آئے نا اکھاں دے اندر پانی وگی جاندہ اے تے نبی دا حوصلہ آئے نا
نبی دا حوصلہ وڈا ہوندا کرتا جناب یعقوب پیغمبر دیاں اکھاں تے ڈگ پیا منہ تے کرتا ڈگ پیا نا وڈا بھرا بول کے آندا چنگے رہ گیا جے نا ابا بھی اپنے ہتھی مار پواں گے پہلے بھرا نو بلے لا دیتا ہے نا ساری رات پتر دے گام اندر اینا صدمہ جناب یعقوب پیغمبر نو ساری رات ہی ہوش ہی نہیں آیا بے ہوش پہ رہنے اور پتران دے صدمے تا نبی بے ہوش کر دین پتران دے غم تا نبی بے ہوش کر دین ساری رات نبی اللہ دے بے ہوشی پہ رہنے تفسیران جے لکھیں جس ٹائم تہجد دا ٹائم ہویا نا تہجد دا ٹائم ہویا اس ٹائم اللہ دی طرفوں ایک نمی جی دکھ دینا تریل جی پہندی جناب یعقوب پیغمبر دے مکھڑائے پاکتے نا تریل دگی نا ہوش آیا ہستے والے ہوں اردہ گرتوں آنالے ہوں اسے ٹائم اٹھ دیا نالی پراؤ تے کھڑے سن اٹھ دیا نالی کہن لگی اوے میرے پتروں میرا یوسف کی تھے میرا یوسف کی تھے ہائے میرا یوسف اوے میرا یوسف کی تھے ایویں گلاں بنیاں نے آندا مانگا پتر لاڈلا پتر اللہ پاک دی قسم اے قرآن ج لکھیے اے سورہ یوسف تے لکھیا ہے نا اوے پتر پویں 12 ہی ہون ایک دو دی گل نہیں تینا چوں پنجاں چھیاں دی گل نہیں پتر پویں 12 بھی ہون 12 بھی چون ایک بھی پیو نو نہ دسے تے پیو رو رو کی اکھاں دعا بیندا جی ایک بھی پیو نو نہ دے سے اللہ نے پتران دا پیار ہی ایسا بنا دیتا ہے نا آکھن لگے جاؤ میرا یوسف زندہ ہے تے لے کے آؤ یہ تسی مار کے آئے ہوں ان دیاں ہڈیاں دی میت دی لے کے آؤ نا میں اپنے پتر دی کنال چے اپنے ہتھی قبر بنا لمن چلو میں پتر دی قبر تے ویندا رہاں گا اے بھرا پیچھے مڑے اکھے یوسف دا پتہ کر کے آنے ادھر میرے والے ویکھنا اس کنویں چ پہنچے انہاں دے جان تو پہلا ایک قافلہ گزریا اوئے ہستے والے تے رہن والے اللہ جس ٹائم کوئی کام کرنا چاہن اللہ سبب پیدا فرما دیندا ہے اللہ جس ٹائم کسے نو بچانا چاہن اللہ سبب پیدا فرما دیندا ہے اللہ جس ٹائم کسے نو شان دینا چاہن اللہ سبب پیدا فرما دیندا ہے اللہ جس ٹائم کسے نو اللہ بلند کرنا چاہن اللہ گڈی کار دینا چاہن اللہ زمینہ دینا چاہن اللہ سبب پیدا فرما دیندا ہے جناب یوسف علیہ السلام دے پراتے راج ہستیاں دے نہیں جناب یوسف علیہ السلام کنویں اندر نہیں ایک قافلہ لنگیا اے قرآن چ لکھے ایس قرآن چ لکھے حضرت صاحب جمعے دا دن وقت نہیں پئی اجازتاں دیندا ورنہ مسجد تے یوسف علیہ السلام دے اج موتی پرو دیندا اللہ دی رحم دے نال پر وقت انام اجازت نہیں دے رہا ٹائم اجازت نہیں دے رہا جناب یوسف علیہ السلام ادھروں قافلہ لنگیا انہاں نوں لوڑ پانی دی پئی اج تکراں ایتھوں لنگے انہاں کدی نہیں پانی پریا اج اس کنویں دے کول آئے نا لوڑ پانی دی پے گئی اوے لوڑ پانی دی کیوں نہ پیندی اللہ پیا سبب بنا دیندا بہانہ اللہ نے بنانا ہی بنانا ہے لوڑ پانی دی پیندی ایک دوڑ کے گیا انہیں جا کے کر کے بوکا اس کھوچے لمکا دیتا نا یوسف نبی اللہ دے بوکے بلے ویکھے ذہن سے خیال آ گیا ہو سکتا ہے نا پرامن میرے تے ترس آ گیا ہے نا رحم آ گیا ہے ہاتھ بوکے نو پا لیا اینا بوکا بار کھچے آنا جس ٹائم بوکا بار کھچے جناب یوسف علیہ السلام نو ویکھیا اے بوکا کھچن والا انہیں شور پا دیتا آندا یا بشرا ھذا غلام اے قرآن چ لکھیا آندا یا بشرا ھذا غلام ھذا غلام اوے قافلے والے بھج کے آؤ دوڑ کے آؤ اے ویکھو اگے نکل آیا انہاں ویکھیا حیرتاں گم ہو گئیاں اوے ہستے والے تے رہن والے حیرتاں گم کیوں نہ ہوندیاں
ماں بھی نبی، ایندا بابا بھی نبی، ایندا دادا بھی نبی، حضرت صاحب ایندا پردادا بھی نبی، ایندیاں تے پیڑیاں نبیاں دیاں، اوے نبی ہوندا ہی سونا، نبی ہوندا ہی پیارا، انہاں چھتی نال اینوں چھپا لیا، لے کے ٹر پین، جو ہویا سو ہویا، ان کر کے راہ تے دریائے نیل آ گیا نا، اے مصر جان لگے، راہ دے اندر دریائے نیل آ گیا، اے قافلے والے کہن لگے اوے یوسف ایتھوں نہا لے، اپنا مٹی کٹا صاف کر لے، جناب یوسف علیہ السلام جس ٹائم ان کر کے دریا چ نکلے باہر غسل کر کے نام اپنے وال دھو کے اے دریا چوں باہر آئے نا، ادھر ویکھنا اوے نبی یوسف ان کر کے زلفاں چھنڈیاں اپنے وال چھنڈے نا، آسمان دا سورج بھی شرما جاندا ہے۔ راہ جاندیاں جناب یوسف علیہ السلام دل بڑا دکھی ہے، پراواں جو آکھیا سی بھی چور جے ڈاکو جے رسے پال، راہ جاندیاں کنان دا قبرستان آ گیا۔ قبرستان گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ نبی اللہ دے نبی دا پتر ہے، نبی دا پوتر ہے نا، نبی دا پڑ پوتر ہے، پر ہمت نہیں کہ ماں دی قبر کو لنگ سکے، انہیاں ہمتاں نہیں ماں دی قبر کو لنگے نہیں، لنگیا گیا آ کے ماں دی قبر تے بہ گئے، رو پینا اوے ماما لیو، ماما تے نبی روا دیتے نے، ماما دی جدائی ماما دے صدمے نے نبی اللہ دے روا دیتے نے، تو تے میں کس بار دی مولیاں، ایک نشان والا نبی ان کر کے نکلے قافلے وچوں، راہ دہاں دے رائنا جا کے شاماں پہ رہیاں سن، ماں دی قبر تے بہ گئے، کڈا وڈا بول بولے ہیں نبی یوسف نے، ماں دی قبر تے بہ کے اپنے معصوم ہاتھ ماں دی قبر تے رکھ کے کہن لگے میری امی یوسف دی امی بنیامین دی امی، ایک بار قبر چوں باہر آئے نا، ویکھے نا اج تیرے پتر یوسف نال اینا پراواں کی سلوک کیتے، کنہ دے ہتھیں دے دیتا ہے نا۔ حضرت صاحب قافلے والے لبن لگ پینا یوسف کتھے گیا، لبدیاں ویکھیا او قبر تے بچہ بہ کے رو رہے ہیں، قافلے وچوں ایک بندے گریبان تو پھڑ کے نا زور نال تماجا جل ماریا، اوے نبی تے ہاتھ چکنا، اوے نبی تے اللہ دے پیرے ہوندے نے، نبیاں تے اللہ دے پیرے ہوندے نے، انہیں چاٹ ماری اسے ٹائم طوفان آ گیا، میری آئی نال اے پریشان ہو گئے، ایک ہی بنیا کافر دا امیر کہن لگا نا ساڈے وچوں کسے نے کوئی غلطی کیتی اللہ تعالی معافی منگ لو، ایک وچوں بندہ بول کے آندا اینوں میں چاٹ ماری سی، اس ٹائم ایندیاں بلیاں ہلدیاں پیاں سن، کافر دا امیر کہن لگا یوسف مینوں اللہ واسطے معاف فرما دے، سانو چاٹا بھی مار لے نالے معاف کر دینا۔ نبی یوسف اللہ دے کہن لگے قافلے والیوں ساڈے نبیاں دی شان نہیں، اسی بدلا لئیے، میں اللہ واسطے معاف فرما دیتا ہے۔ حضرت صاحب مصر پہنچے، اے زمین تے ملک مصر اللہ دی ساری زمین تے واحد ایک ملک مصر جتھے اللہ دے بڑے نبیوں نے پیر لائے، جتھے سب تو زیادہ اللہ دے نبی جتھے پیر لا دیتے نے، ان دا نام ملک مصر، سب تو زیادہ حسین لڑکا جس شہر چ جن نے پیر پائے ان دا نام یوسف، اے بھی اللہ دا نبی، عورتاں وچوں آدم علیہ السلام تو لے کے قیامت تک جنیاں بھی عورتاں پہلے آئیاں نے، جنیاں قیامت تک آندیاں، انہاں ساریاں وچوں اللہ سبحانہ نے سب تو زیادہ حسینہ لڑکی بنائی، ان دا نام ماں جی سارا ہے، وہ بھی ملک مصر چ آئیاں، لڑکیاں وچوں مرداں وچوں حضرت یوسف علیہ السلام تے اللہ نے حسن دیاں،
حداں مکائیاں، پر میرے پاک محمد تو بعد، میرے نبی پاک تو بعد عورتاں وچوں ماں دی سارا، اے ماں دی سارا کون ہے؟ ابراہیم علیہ السلام دی بیوی، اے بھی بڑی حسین ہے، انہیں بھی ملک مصر تے پیر رکھیا ہے۔ جس ٹائم حضرت یوسف علیہ السلام نو ایک قابل تعمیر اپنے گھر لے کے گیا نا، انہیں اپنی مکان تے چھت تے چڑھ کے ویکھیا، رش پہ گیا، جدھر ویندا عوام ہی عوام، ہاں بھی کدھر آئے ہو؟ اور کہن لگی او قابل تعمیر، اے لڑکا تے باہر لے کے آنا، اسی ویندے پیسہ جتھوں لے کے لنگدا گیا اتھوں خوشبو آئیاں دیاں گئیاں نے، ذرا باہر لے کے آئے نا، اسی ویکھنا چاہنے ہم۔ ایک کہنے لگا ہاں ہم ایک اشرفی لانگا اندے تے دار دی، ایک اشرفی لانگا لوکاں پیسیاں دا ٹیر لا دیتا نا، اے بڑا ویکھ کے حیران، اے دیو بچے اندے پراما کھوٹیاں پیسیاں چے ویچیے، اے قرآن آندا اینو کیویں پراما ویچیے، واشراہم بسامانی بخسن دراہم معدودا، اللہ دا سونیاں انہاں کھوٹیاں پیسیاں چ میرا نبی ویچیا، اے تے کھوٹے پیسے چ لے آندا، اے تے پیسیاں دے ڈھیر لگ گئے، اے قافلے والا امیر چھت تے چڑھ کے آندا، ایکدم میرے والے ویکھنا آندا کل فلان ٹائم مصر دی منڈی اندر ایندیاں بولیاں ہون گیاں، ایندیاں بولیاں ہون گیاں، جن نے لینا کل فلان ٹائم مصر دی منڈی چ آ جائے نا، حضرت صاحب دن چڑھیا، اے ٹائم تو پہلے ہی منڈی اندر راشی راش پہ گیا نا، اج بولی ہون لگی، اوے سونے ہستے والے دے رہن والے اردا گرد آن والے تساں ویکھے منڈی چ بولی ہوندی ہے مجھاں گاواں دی، انہاں بچیاں دی، انہاں بکریاں دی، انہاں اونٹاں دی تے سبزی دی، حضرت صاحب کتے بولی گڑ دی ہوندی پئی، اوے کتے بولی مکی دی ہوندی پئی، کتے بولی ہلدی دی ہوندی پئی، او کیسا منظر ہوئے گا اللہ دی زمین تے آج نبی دی بولی ہون لگی، آج اللہ دی دھرتی تے نام اللہ دے نبی دی بولی ہون لگی، واہ سونے اللہ تیرے حوصلے تو قربان جام۔ ایک بندہ بول کے آندا اوے قافلے والے اوے اس بچے دے مالک 1,00,000 دینا اشرفی اے میرے پاسے آندے، دوسرا بول کے آندا میں 2 دینا، تیسرا بول کے آندا میں 3,00,000 دینا، اسے مجمع وچوں وقال اللہ اشترى من مصر لامرأته اکرم، ایک اور بندہ بولیا او آندا اوے قافلے اوے بچے دے مالک بولی بند کر کے پہلا میری گل سن لے، ہاں بھئی تو کیاں نے آندا لکھاں دی بولی بند کر، ایویں کر ایک پلے چ یوسف بٹھا دے، ایک پاسے میں سونا پا دینا وا، ایک پاسے یوسف بٹھا ایک پاسے میں سونا پا دینا، تے نالی چھیتی نال پھر کہن لگا اوے سن لو منڈی آ رہے ہو، حالے میں اور پیسے لان لگا، حالے کوئی نہ بولے، حالے کوئی نہ بولے، حالے میں اور قیمتاں لانا چاہنا، ہاں بھی اور کی اکھ نہیں، اگے تے سونے دے پا تول دیتا ہے، یہاں دے نانا ایک پاسے سونا پانم، سونا کڈ کے پرا کر لو، ریشم پا دینا، ریشم کڈ کے پرا لے جاؤں، کستوری پالو پر یوسف میرے والے آندیو، لوگوں دی حیرت گم یوسف تو لگیا سونے دے پا، کسے ویکھیا ایک بڈھی اماں سوتر دا وان لے کے کھڑی سی، لین کے لگ کسے کام تے آکھیا اماں تو کیویں آئی ہیں؟ انہیں کہا میں یوسف لین آئی ہے، سوتر دا وان تے یوسف لین آئی اماں سیانی دے بان، یوسف تو لگیا سونے دے پا، تو آنی میں یوسف لین آئی ہوں، اماں ہس پئی آندیو پوچھن آلیا پتہ مینوں بھی یوسف تو لگیا سونے دے پا، لنگ گیا پانی سروں، پر میں تاں کھڑی ہاں ایک دن دا دیدار کر رہی ہاں، دوسری بات ہے میں یوسف دے خریداراں چ اپنا نام لکھوا رہی ہاں، نام لکھوا تسی بھی نام نیکی دے کماں چ نام لکھایا کرو، آ کی بندے ٹھلے اثرو ٹھلے پہ جان،
نیکی دے کماں دے سینہ تانو حصہ پاؤ فرشتے نہ لکھن گے کسے ویکھیا ساڈے بابا سید الفضل ویکھیا او چڑی چونچے پانی لے آ رہی کسے ویکھیا نا چونچے پانی لے آ رہی ایک پاسے کوڑ قلعہ اگ تے پھوکا مارے انہیں کہا چڑیے اگ بجھا لیں گی انہیں کہا میں ایڈی بھی بھولی نہیں اگ بجھنی کوئی نہیں پر میں ابراہیم علیہ السلام دے جنہ نے بچانا ہے حمیتی نے ادھر نال کھا رہی ہیں کسے آکھیا کوڑ قلعے لانتا جے نال کھانا بھی کچھ شرم کر رب دا نبی ہوں انہیں کہا میں نے پتہ ہے اگ بجھنی کو نہیں پر میں اگ پھوک مار کے تیز کر جے نال کھا رہے سرکار تاں آکھیا جتھے کرلا میرے نا کرلا اینو ایک سٹ جے مارنا ایک سٹ جے اینا گسرن مار سونے اینا گسا آ فرمان لگے انہیں میرے بابا ابراہیم نو جدوں اگ جے سٹیا گیا انہیں پھوکا ماریاں سی اینو ایک سٹ جے مارو اوتھے نو پھڑکا دیو کوئی لحاظ نہیں ایک کوڑ قلعہ ساڈے بابا جی کول کھڑے سن لگدا ہے ایویں جویں بابا جی کول سن نقشہ کھچ گئے پر سبحان اللہ دی آواز آ جائیں بابا جی آندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا باہر والے بھی کہو نا سبحان اللہ اینا مجمع پر آواز کیوں نہیں توتا ہس کے چڑی نو کہن لگا نچڑیے آنکی کھیکن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آوان کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں اب پردیاں لیٹاں تے بے قرار چڑیے اب پردیاں لیٹاں تے بے قرار ہو کے وانگ ویشن پھیریاں پا رہی ہیں اب پردیاں لیٹاں تم پلانگ بجھا لیں گے چڑیے اب پردیاں لیٹاں تم پلانگ بجھا لیں گی چنجاں پر جو پانی دیاں پا رہی ہیں آگوں چڑی بول پندی پتا کی آندھی آندھی سون وے توتے اور سون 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 وے توتے عقل دے آنے آوے میں کوئی چیز کھا دیا گل بجھا رہی ہوں اوندہ کام میں سبحان اللہ دی آواز آئیں اوندہ کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں یا اللہ جن آئے نے سارا نو دین واتے اللہ جی سارا دے نا لکھ لے حضرت جی او بھی ٹائم آئے نا میں پہلو آکھیا بھی جمعے تے سیرتے یوسف میں کتھوں سناواں گھنٹے وچ جناب یوسف علیہ السلام او بھی ٹائم آئے نے سبحان اللہ دی آواز آئے نبی اللہ دا مصر دا حکمران بن گئے اینا سٹیا تے کھو دے وچ اینا جنہ تھلے سٹیا اللہ کیا میرے یوسف گھبرانا نہیں پریشان نہیں ہونا میں رب تیرا جیوندا جاگدا رب بیٹھا تیرا جیوندا جاگدا رب آسمان تے موجود میں قیامت کران تینوں مثال بنا دیاں گا جنہ تھلے سٹیا ہے نا جے میں تینوں مصر دے تختاں تے بیٹھ کے 80 سال راج نہ کرائے رب مینوں بھی کنے آگ نہیں او بھی ٹائم آئے نا کنان اندر قید سالیاں پئیاں جناب یوسف علیہ السلام دے پرا کٹھے ہو کے آئے کہن لگے ابا جان قید سالی دا دور تے سانو پتہ چلے آئے نا مصر دا حکمران بڑا نیک او بڑا چنگا ہے نا ابا جان جننے کو پیسے ہیں ادھر میرے والے ویکھنا جننے کو پیسے ہیں سانو پھڑا دے اسی گلاں لے کے آنے بابا
بابے نے آدھی جمع پونجی پھڑا دیتی نا جاؤ گلا لے کے آؤ اے دسے پرام اے مصر چ آئے نا جناب یوسف علیہ السلام نو اطلاعاں پہنچیاں جناب یوسف علیہ السلام جی 10 بندے ہیں بھی اونچے اونچے لمبے لمبے ایک کنال چوں آئے نے نا اے تانوں ملنا چاہندے حضرت یوسف علیہ السلام کہن لگے 10 نو میرے کول بلا کے لے آؤ ادھر ویکھنا میرے ولے ایک کیسا منظر ہے نا کیسا نقشہ بنن لگا ہے نا اے 10 پراں اے سامنے یوسف نبی علیہ السلام دے سامنے آئے ہاں بھئی کیویں آئے ہو اے قرآن چ نہ ہوئے میں ذمہ دار ہوں اے قرآن بولن لگا جی اے پرا وڈا پرا کہن لگا ادھر ویکھنا او جننے کو پیسے لے آندے سن ائی سامنے کر کے کہن لگا آندا فاؤ فلان الکئی واتا صدق علینا واتا صدق علینا فاؤ فلان الکئی واتا صدق علینا اوے مصر دے والی تیرے چرچے بڑے پہ ہوندے اوے مصر دے والی اے ساڈے کو جننے پیسے ہیں اے بھی لے لیں تے نال اسی ماڑے ہاں اسی غریب ہاں واتا صدق علینا ساڈے تے صدقہ کر دینا اللہ دا وعدہ پورا ہو گیا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ حالات ہمیشہ ایک نہیں رہندے اے او پرا جنہ سوٹیاں ماریاں سی نا جنہ چھڑیاں ماریاں جنہ ٹھڈے مارے نا او پرا کہن لگے فاؤ فلان الکیل وَتَصَدَّقَ عَلَيْنَا اوے مصر دے والے اسی ماڑے ہاں اسی غریب ہاں صدقہ ساڈے تے کر دے جناب یوسف علیہ السلام دیاں اکھاں چ ترے بدرے آنسو آندے تے آنسو کیوں آئے ہسے نہیں نا مذاق نہیں اڑایا اسے وال جی ہون دسو نا بلکہ اکھاں چ پانی آ گئے ادھر ویکھیا اے تے میرا اوپرا کھڑا ہے اے میرا اوپرا شمون جن نے میرے منہ تے چاٹا ماریاں اے میرا اوپرا کھڑا ہے جن نے سر تو چوک کے زمین تے مینوں سوٹیا اے میرا اوپرا کھڑا ہے جن نے میرے ہتھاں تے سوٹیاں ماریاں سی اے میرا اوپرا او سامنے کھڑا ہے جن نے مینوں منہ تے ٹھڈے بھی مارے سی کہن لگے او کتھوں آئے ہو تواڈے باپ دا نام کی پرا کنے جے اے پرا بول کے کہن لگے اللہ دی قسم کیویں پراواں نے جناب یوسف علیہ السلام نو گل سنائی اور نبی اللہ دے کڈے حوصلے نال گل سنی ہوئے گی اے کہن لگے او مصر دے والی اللہ تیرے حال تیرے فرمائیں اسی 12 پرا سن اسی 12 پرا ایتھے 10 کھڑے ہو 2 پرا کیتھے اے وڈا پرا یہودا بول کے کہن لگا آندا مصر دے والی ایک ساڈا پرا اوندا نام بنیامین او ابو کولے آکھیا در 12واں پرا کیتھے اے کہن لگے او مصر دے والی اللہ تیرے حال تیرے فرما دے ساڈے 12ویں پرا نو تے بگیاڑ کھا گیا ساڈا 12واں پرا 40 سال تو گم میں انہوں بگیاڑ کھا گیا جناب یوسف علیہ السلام دیاں اکھاں چ پانی آ گئے اے پرا چھتی نال ہی بول کے کہن لگے انہاں پراواں سوچیا اسی گل کیتی نا اینوں رحم لگ پیا تاں رو پیا اے کہن لگے او مصر دے والے اسی عام نہیں ہوں اسی نبی دے پتراں ساڈے بابے دا نام یعقوب پیغمبر ساڈے دادے دا نام اسحاق پیغمبر ساڈے پردادے دا نام ابراہیم علیہ السلام اسی نبی دے پتراں تے نبی دے پوتریاں جناب یوسف علیہ السلام کہن لگے اوے کنانیوں تے تواڈے ابو دا کی حال ہے اے رو کے کہن لگے او مصر دے والی ساڈے ابو دا حال نہ پوچھ ہاں پھر بھی حالات کی نے آندے نے مصر دے والی ساڈا ایک برا جنوں بگیاڑ کھا گیا ہے نا ساڈا بابا تے ہر ٹائم یہ نہیں آکھی جاندا ہے یا سوال یوسف یا سوال علی یوسف اور دل دے جانی یوسف کتھے ہم اور دل دے جانی اپنے ابو دی جان یوسف کتھے ہم ساڈا بابا تے اور یوسف بھی کیتی جاندا ہے تے یوسف دے کام تے نا ساڈے باپ دیاں اکھاں خراب ہو گئیاں نے واہ بھائی یزا تائیں اے قرآن چ لکھے ہیں اور واقعہ یوسف سننا لے آپ دے دلان تے
ہاتھ رکھ کے گل سن لو اے نبی اللہ دا کی آندا یا صفوان علی یوسف اور دل دے جانی یوسف کتھے ہم ایک دن نہیں اے نبی 40 سال آکھے ہم یا صفوان علی یوسف تے 40 سالاں چ کہہ کے نا اے قرآن چ لکھے وَبَيَّضَّتْ عَيْنَاهُ وَبَيَّضَّتْ عَيْنَاهُ اکھاں دی بنائی ختم ہوئی جناب یوسف علیہ السلام دیاں اکھاں چ پانی بار بار اکھاں چ پانی آندے پے کہن لگے اور آؤ ملازم آ جڑے آئے نے کنان وچوں بوریاں بھر کے نال ٹور دیو تے نال ایک بندے نوں کن چ کہن لگے آ جن پیسے لے کے آئے نے اے بھی بوریاں چ پا دیو اے بھرا واپس آئے نا کہن لگے ابا جان آ ساڈے اینا حیا کیتا اس بادشاہ اینا حیا کیتا ابا جی ویکھے نا انہیں پیسے بھی پیچھے موڑ دیتے نے انہیں بوریاں پریاں تے وڈا بھرا بول کے کہن لگا ابا جان ایک گل دی مینوں سمجھ نہیں آ رہی ابا جان بار بار میں تہاڈا نام لیندا سا تے رو پیندا سی پیو نو خبر کوئی نہیں جنوں میں رونا پیو مینوں روندا وے ابا جی تہاڈا نام پیندا سی اور ڈولا کھا جاندا سی پتر سی نا پراواں آکھیا بھی ابا تا اکھاں ختم نے یوسف یوسف کردا خیر جو ہویا سو ہویا بنیامین رکھ لیا کو دوبارہ پھرے پھر گئے کہنے لگا ابا جی بنیامین چوری دے کیس چ قابو آ گیا اچھا قلم لے آؤ کاغذ لے آؤ چھیتی لے آؤ خط لکھیا یعقوب پیغمبر نے سبحان اللہ دی آواز اپنے عقیدے بھی ٹھیک کر لو ایتھے آپ دے عقیدے ٹھیک کر لو خط لکھن لگے نے مصر دے حکمران نو نبی اللہ تھا گیا دے علم کندے کول ہے سب تو پہلے اللہ دا نام لکھے جس ٹائم کوئی خط لکھنا ہے سب تو پہلے کی لکھنا ہے لیکن ایک نبی نے خط لکھیا سی پہلے آپ دا نام لکھیا سی اس نبی دا نام کی حضرت سلیمان پیغمبر انہیں خط لکھیے پرندے آکھیا تیری بادشاہی ختم زیرو ہے کیوں بنے گیا میں اکھیں ویکھے انی وجدت امرأ ایک عورت باشی کر دی پھاڑی میرا خط لے گیا جا انہوں جا کے میرا خط دی ایک خط لکھیا کہ نبی سلیمان نے یہ پہلا نبی جن نے آپ دا نام پہلے لکھی ورنہ ہر نبی نے پہلے نام سونے رحمان دا لکھی ہے اس نبی نے پہلے نام لکھی ہے انہو من سلیمان انہو من سلیمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ اندہ میں نہ ہے تو جو بھی ہیں بادشاہیں جائے جو بھی جنہ بھی مالداریں جنہ بھی جنگ جویں ایک خط لکھن آلا کوئی عام نہیں مینوں بھی نبی سلیمان کیا جنگ ہے انہو من سلیمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ پرندہ خط لگیا نا ملکہ نے خط کھولے آئی کر کے انہیں پڑھیا انہو من سلیمان روب تاری ہو گیا انہو بسم اللہ الرحمن الرحیم ہن سوال پیدا ہوندہ ہے بھی نام لکھنا سی پہلے اللہ دا بسم اللہ الرحمن الرحیم انہو من سلیمان اصل مسئلہ اصل بات این پھابدی سی لیکن لکھیا پہلے آپ دا نا لکھیا مفسرین نے نبی سلیمان دنا بڑے سی عقل مند بڑے سی اس بات نہ لکھیا پہلے آبدہ او کافرہ جی غیر مسلم جی کی کافرہ کتے مغرور چی آکے تکبر چی آکے پڑھے بسم اللہ تی این کتے پاڑ نہ دے وے کتے میرے رحمان دے نا دی توہین نہ کر دے وے کتے میرے اللہ دے نا دی توہین نہ کرے تا لکھیا انہو من سلیمان خط پاڑ نہیں تے پاڑ دے میں سلیمانا خط سٹ دے میں سلیمانا خاتنوں جو مرضی کر میں سلیمان نبی سلیمان نے تاں لکھیا نا پہلے کہ جو غصہ کٹنا ہے گال کٹنی ہے مندہ بولنا ہے انہو من سلیمان مینوں بولنا وے لیکن یعقوب پیغمبر اللہ دا نا لکھن تو بعد
اگے لکھے مصر دے والی خط لکھن والا اللہ دا نبی یعقوب پیغمبر میرے بابے دا نام اسحاق میرے دادے دا نام ابراہیم مصر دے والی اللہ دی قسم مینوں تیرا نام نہیں آندا جے مینوں تیرا نام آندا میں اُتے لکھ دیندا یوسف نام لکھ دیندا مینوں تیرا نام نہیں آندا اگلی گل دکھی پیو دا خاطی دکھیارے باپ دا خاطی دکھی نبی دا خاطی خط لکھن والا پتر دا دکھی یعقوب پیغمبر یوسف پتر دا دکھی یوسف میرا پتر گم ہویا ہے 40 سال لنگ گئے میں تے رو رو کے اکھاں گوا بیٹھا میرے بنیامین نوں چھڈ دینا پترو دیر نہ لاؤنا پتہ نہیں مینوں کی پیا ہوندا چھتی خط لے کے جاؤں میرے بنیامین نوں تے لے کے آنا پرا خط دوڑ کے گئے نا مصر دے والی ابو دا خاطی ایک پیغام پہلے سن لینا ہاں جی تواڈے باپ دا کی پیغام ہے ساڈے بابے گیا سی حکمران متاں خط پھاڑ کے نا پرا نہ سٹ دے وے ساڈے بابے آکھے خط لازمی پڑھنا نبی دا خاتم خط لازمی پڑھنا جناب سلیمان پیغمبر نے خط کھولیا اوتے لکھے اللہ دے نام تو بعد اللہ دے نبی نے قسم کھا کے لکھیا ہے نا اوئے او مصر دے والی اللہ دی قسم تیرا نام چیتا نہیں ہوں تیرا نام نہیں آندا جے تیرا نام چیتا ہوندا تے نام لے کے خط لکھ دیندا میرا پتر یوسف گم ہوئے 40 سال لنگ گئے میرے پتر یوسف گم ہوئے رو رو کے اکھاں گوا بیٹھا میرے بنیامین نوں چھڈ دینا جناب یوسف علیہ السلام نے خط پڑھیا اکھاں چوں ترے پترے پانسو جاری ہو گئے ہائے اللہ اج میرے ابو میرے نام ہی بھول گئے اج میرے بابے نوں میرے نام نہیں پے آندے اج میرا ابو آندا تیرا نام نہیں آندا اسی ٹائم وہی آ گئی میرے نبی یوسف تیرا رب پیانا اللہ جی حکم کیے میرے نبی یوسف 1 منٹ نہیں نہ ٹھہر ہن چھتی نال درمیان چوں پردے پیچھے ہٹا دے جناب یوسف علیہ السلام نے خط پڑھا کیتا نا کہن لگے کالا حل علمتم ما فعلتم بیوسف واخیم و ایک نانیوم یاد نہ کی سلوک کیتا یوسف دے نال اے پر آپس چے کہن لگے انہوں دسیا کنے یوسف دا معاملہ ہے او تے 40 سال لنگ ہے وڈا پرا چھوٹے پرا نوں ارک مار کے آندا اللہ نہ پلائے اوے ویرا ویکھے نا اوے شمون ویکھے نا اللہ نہ پلائے نا اس مصر دے حکمران دی اکھاں اپنے ابو نال پیاں ملدیاں نے دوسرا کہن لگا میں بھی غور کیتا ہے نا ایندا نک ملدا پیا اپنے ابو دے نال تیسرا بول کے کہن لگا ایندے وال بھی ملدے پے بابے یعقوب دے نال اے کہن لگے مصر دے والی گل کرنا چاہنے ان راز نہیں ہوئے گا ہاں جی بولو اے کہن لگے کانو آئینہ کلام دا یوسف اور مصر دے والی کتے یوسف تو تے نہیں ہو انہیں کہا ہاں میں یوسف ہی ہوں انا یوسف وہذا اخی اے بنیامین پر آئے میں یوسف ہی ہوں یہ کہنے لگے تاللہ سانو معاف کر دے انا کننا خاطئین یوسف نبی دی اکھا دے پانی ترے پترے کہنے لگے میں نبی ہاں تے نبی دا پتر ہاں میرا نام یوسف ہے سو جو کیتا ہے اللہ گواہ لا تسریب علیکم اليوم جاؤ چھڑیا جاؤ معاف کیتا پر ایتھے نہ کھوو اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی دوڑ لاؤ اے کرتا میرے ابو کو لے کے جاؤ اکھاں تے لانا یاتی بصیرہ بنائی لوٹ آئے گی پراواں کرتا پھڑیا چائیں پہلے پرا آئے سی خون کرتا خون لا کے اج پرات کرتا لے کے دوڑے ادھر بابا یعقوب کنان جے بیٹھا بلا کے نو پوتریو چھتی آؤ بابا کی آنا ہے لڑو گے تے نا نہیں بابا کی آنا ہے کہنے لگے
لڑیا جے نا دکھی بڑا بابا گل تے کر کہن لگے انی لآجد ریح یوسف پہلا دن 40 سالاں تو بعد یوسف کر رہے ہیں پتہ نہیں گل کی ہاتھ چکیا ادھر میں میرے پتر یوسف دی خوشبو آ رہی ہے پرا کرتا لے آئے اکھاں تے لایا پنائی واپس لوٹ آئی بہرحال قصہ بہت زیادہ ہے وآخر دعوانا الحمدللہ